غزل اے بھائی جان کہ دکھی تے بیمار دل سکدا ودا اے، مل ہک وار دل سکدا ودا اے۔ ہوندا نہیں پندھ میتھوں پار دا، سوچیا کجھ اروار دا۔ تیرے لئی او یار دل سکدا ودا اے، مل ہک وار دل سکدا ودا اے۔ تیرے پچھے حال میں ونجایا اے، سب کجھ اپنا گوایا اے۔ او چھڈ تکرار دل سکدا ودا اے، مل ہک وار دل سکدا ودا اے۔ تیرے باجھوں کوئی وی سہارا نہیں، تیرے باجھوں کوئی وی سہارا نہیں، لگدا کوئی اتنا پیارا نہیں۔ اوئے کر اعتبار دل سکدا ودا اے، مل ہک وار دل سکدا ودا اے۔ رلا ودا میں تیرے راہ تے، سیں کے فاروق میری بانہہ تے۔ کریں ہا پیار دل سکدا ودا اے، مل ہک وار دل سکدا ودا اے۔ پی ٹی I دے سپورٹراں واسطے، پی ٹی I دے سپورٹراں دی پرزور فرمائش تے عمران خان واسطے ہک دفعہ فیر دوہڑے کہ وݨ جرموں جیل اڈیالہ وچ پورا کٹ کے آیا سال ایں۔ قید ہو کے ہمت نوں ہاری، وتا کھلا وت وی قوم دے نال ایں۔ قید ہو کے ہمت نوں ہاری، کھلا وت وی قوم دے نال ایں۔ تے ہر جا فاروق اپڑیندا اے، ہر جا فاروق اپڑیندا اے۔ جیہڑی جا دی دیندا کال ایں، او تیرے صبر نوں دنیا من گئی اے، توں اپنی آپ مثال ایں۔ تے جیویں حق سچ تے توں ڈٹیا ایں، خان صاحب، جیویں حق سچ تے توں ڈٹیا ایں، ہو گئی اے قائم مثال اے۔ جیویں حق سچ تے توں ڈٹیا ایں، ہو گئی اے قائم مثال اے۔ نوں جھکیا کہیں وی باطل نوں، تیرا حوصلہ خان کمال اے۔ تے گھبری نہیں ملک دا ہر شہری، گھبری نہیں ملک دا ہر شہری، کھلا بالکل تیرے نال اے۔ او توں آ لیڈر ایں فاروق ساڈا، پوری قوم نوں آن سنبھال اے۔ تے تیری عمر تاں نہ ہئی سانوں چھوڑن دی، قسمت دی کھیڈ عجیب اے۔ تقدیر تے وس نہ چل سکیا، مارے ڈھیر تران طبیب اے۔ تے تیرا صدمہ جگر نوں کھا گیا اے، ساہ ہو گئے بے ترتیب اے۔ او تیرے باجھ فاروق دی زندگی وچ ہوسی اتنا کون قریب اے۔ تے تیری یاد رویندی اے رو پونا، تیری یاد رویندی اے رو پونا، نہیں جھال جھلیندی ہاں توں۔ جند دے کے آپ بچا لئیں ہا، جے وکدی جند تیرے ناں توں۔ تے میرے واسطے ڈھیر ضروری ہائی، میرے واسطے ڈھیر ضروری ہائی تیری زندگی وقت دے شاہ توں۔ تیرا جدن دا سنگ فاروق تے چھٹیا اے، ہن ڈرنا لگیاں راہ توں۔ تے ڈاڈھی ٹھاٹھ دی نبھدی پئی آسے، تقدیر ویران چا کیتا۔ جتھوں نکھڑ کے نسے جٹ لگدا، اوہو دور رحمان چا کیتا۔ تے ویکھے منہ فاروق نہ خوشیاں دے، ویکھے منہ فاروق نہ خوشیاں دے، دکھاں انج پریشان چا کیتا۔ پورا مردیاں تائیں نہیں ہو سکدا، جیہڑا رب سائیں زان چا کیتا۔ تے بت کملا ایں، آصف بھائی توجہ کرنی اے۔ بت کملا ایں، کسے دے مر ویسیں۔ ہسڑی، ہسڑی، ہسڑی کے متھے گھس گئے اس دی چوکھٹ تے، رگڑی، رگڑی، رگڑی کے۔ تے انج منہ فاروق ونجائی بیٹھا ایں، جھنکی، جھنکی، جھنکی کے۔ فائدہ کوئی نہیں سنگت دے بے فیض دے وچ لتڑی، لتڑی، لتڑی کے۔ فائدہ کوئی نہیں سنگت بے فیض دے وچ لتڑی، لتڑی، لتڑی کے۔